کسے مسلمان دی جرت نہیں کہ بغیر اجازت تو جا کے دفن کر آوے انہوں چک لیتا جاندا ہے عیسائیاں دے سامنے جا کے پیش کر دیتا جاندا ہے ادھر تک سن پوسٹ مارٹم جدا نہ ہے میں اپنی آنکھاں دے نال ویکھیا اللہ دی قسم کر کے آنا او یار کچھ جاگ جا کڑی جا تے سو گیا اے مردیاں دے نال کچھ زندیاں دا اندازہ کر ادھر توجہ کر جدو بندہ مر جاندا ہے لے جاندے نے جا کے عیسائیاں نو پیش کر دیتا جاندا ہے او جناب ٹوکے تے کہاڑیاں لے کے اوہی نبی دا امتی ہے جنوں ہاتھ لاونا سی آرام دے نال جنوں گرم تے ٹھنڈا پانی رلا کے انہوں بڑے پیار نال غسل دینا سی اج اوہی نبی دا امتی ہے یہودی بے ایمان کافر پلیت تاں دے اندر پہنچ گیا ہے اوتھے ٹوکے وج رہے نے جویں کٹا کھو دے وید ہے او دے وچوں آندراں دل جگر سارا کچھ کڈ لتا جاندا ہے او دے اندر ٹاکیاں تے توڑی بھر کے مونج دی رسی دے نال سیتا جاندا ہے اور سر دے اوتے کہاڑا مار کے میں اپنی آنکھاں نال مردہ ویکھیا توجہ نال میں ویکھیا تے اللہ دی قسم ہے مینوں 5-7 دن او خیال بار بار آوندے رہے اور رات نو نیندر نہیں سی آوندی رات نو جدو خیال آ جاندا سی میں ڈر جاندا سا خدا دی قسم کر کے آنا میں آنا قوم نو پتہ نہیں کیڑا سن دا ٹیکا لا کے یہودی نے اپنا غلام بنا لیا ہے میں پوچھنا میرے نبی دے دین دے تعلیم تہذیب قانون دے نال اختلاف رکھن والے میرے نبی دا کلمہ پڑھن والے ادھر توجہ کر ہن جدو جناب سر تے ٹوکا مار دتا جاندا ہے وچوں دماغ کڈ لیندے نے اوتوں مونج دی رسی دے نال عیسائی سی رہا ہے عیسائی سی رہا ہے اور جناب ایڈی بے دردی دے نال ماں وی رو رہی ہے ہسپتال دے دروازے دے اوتے باپ وی رو رہا ہے ہسپتال دے دروازے دے اوتے اور بہنا بھرا وین پا رہے نے اگر پیسے نے تے مردہ مل جاوے گا تیری جیب دے اندر پیسہ ہے تے لاش مل جاوے گی اگر پیسہ نہیں ایک قتل ہویا ہے دوجا وڈیا گیا ہے تریجا پیسے تو بغیر لاش نہیں ملے گی ایک ہی وجہ ہے ساڈا اج ویکھ سارا ظلم و ستم اپنی آنکھاں دے نال ویکھ کے پھر وی آنے مولوی صاحب بس کسے نو کچھ نہ آکھو جتھے کوئی لگا لگا رہن دیو اوہی مولوی سچا ہے جڑا جناب کسے نو کچھ نہیں آندا میں آکھیا انج دے بول مولوی نو انج دے بول پی نو جاؤ زہر دیاں گولیاں چوئے مار گولیاں دے انج دا بول پی نہیں چاہیدا سانو حق العالم بابا فرید ورگا رب دا شیر چاہیدا ہے اللہ دی قسم یا رسول اللہ خدا دی قسم کر کے آنا انج دے لکھاں من کروڑا ٹھڈا مار کے سٹ تے سانو بابے فرید ورا حق والا عالم ہوے جڑا باطل نو باطل اور سچ نو سچ کر دے دودھ نو دودھ پانی دا پانی کر چھڈے سانو تے انج چاہیدا تے جڑا گونگا ہے او بے ایمان نو چوئے مار والیاں گولیاں دینیاں چاہیدیاں نے کہ اونوں رکھنا چاہیدا ہے اونوں پھل دیون دی بجائے اونوں پھل لاونی چاہیدی ایمانداری نال دسو پوسٹ مارٹم جڑا کردے نے ایویں کردے نے کوئی اور طریقہ ہے تیرے ملک وچ ایویں ہے کہ نہیں جڑا مردے دے نال ایڈا ظلم پہ کردا ہے تے جیندے نال دسو کی پہ ہوندا جیندے نو معاف کر دینے تیرے میرے سامنے سارا کچھ ہو رہا ہے ویکھ رہے ہیں دے نال لیکن آپاں دا بیلیو بس آپاں نو تے 15-20 ہزار والی نوکری چاہیے آپاں نو تا ہاں نوکری چاہیے تاں کر کے سید اکبر آبادی فرمان دے توجہ نال بول تے صحیح سبحان اللہ اچھی آواز نال ایک بار بولو تے صحیح سبحان اللہ آپ فرماندے نے شیخ مرحوم کا قول اب مجھے یاد آتا ہے شیخ مرحوم کا قول اب مجھے یاد آتا ہے ہر دل بدل جائیں گے تعلیم بدل جانے سے دل بدل جائیں گے تعلیم بدل جانے سے ایکو آخری گل کر کے دعا کرنا توجہ ہے ایک بار اچھی آواز نہ بولو سبحان اللہ
گلاں میں کیوں کر رہے ہیں سارے بیلی واقف تے ہیں لیکن یار او سیانے آندے نے جیڑی جگہ تے قطرہ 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 بھی ڈگدا رہے او قطرہ ایک نہ ایک دن اپنی جگہ ضرور بنا لیندا ہے لیکن اگوں مٹی نرم ہونی چاہیے پتھر نہیں ہونا چاہیے اگوں مٹی نرم ہونی چاہیے پتھر نہیں ہونا چاہیے پتھر تے مورا تھوڑا جا اوکھا بندا ہے پتھر تے جگہ بڑی اوکھی جی بندی ہے بن تے جاندی پر واوا سال لگ جاندے نے اگوں مٹی نرم ہوے دل نرم ہوے تے دین مصطفی پیش کیتا جاوے نا تے پھر ایک نہ ایک دن جگہ دین لے لیندا پھر وچ جگہ بنا ضرور لیندا اکو گل ہے اس تو بعد میں دعا کرن لگا تساں ایک بار لنگر آ گیا لنگر واسطے بولو ایک بار سبحان اللہ اونچی آواز نال چلو بولو چا سبحان اللہ حضور پاک صلی اللہ تعالی علیہ وسلم دا دین کسے شے دا محتاج نہیں کسے شے دا محتاج نہیں بندہ مر جاندا ہے قبر وچ پہنچ جاندا ہے اے ہوئی میرا موضوع ہے ایتھے ہی آخری گل کرنا ادھر قبر وچ پہنچ جاندا ہے بندے دا ذاتی اعمال دا رجسٹر بند ہو جاندا ہے پچھوں کوئی بھی او دی ذاتی نیکی جڑی ہے یعنی کی مطلب خود آودی عملن قولن فعلن جڑی ہوندی نیکی اونوں مگروں نہیں پہنچدی کیونکہ قبر وچ پہنچ جاندا ہے ہاں جی اوتھے پہنچ جاندا ہوندا او رجسٹر بند ہو جاندا ہے لیکن سرکار فرمایا تین چیزاں ایویں دیاں ہیں جنہاں دے نال انہوں قبر دے اندر بھی اس دا اجر ملدا رہندا ہے صحابہ اکرام نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم او کیڑیاں نے سرکار فرمایا ایک او جڑا صدقہ جاریہ کر گیا ہے صدقہ جاریہ کر گیا ہے ایک او کہ جڑا مسلماناں دے فائدے واسطے کوئی کام کر گیا ہے ایک او کہ اپنی اولاد دنیا تے نیک دین علی تربیت کر کے چھڑ گیا یہ تین چیزاں اگر دنیا تے بندہ کر کے چھڑ جاوے تے پھر بھی ان دے نامہ اعمال وچ نیکیاں پہنچ دیاں رہندیاں نے نیکیاں پہنچ دیاں رہندیاں نے اولاد نو دین دے نال تربیت کر گیا تعلیم قرآن حدیث غیرت ایمان بالکل تربیت دین اسلام دے نال کر گیا ہے گناہگار سی بدکار سی ظالم سی مجرم سی ایمان تے فوت ہو گیا نا تے پچھو اولاد جنہ چر نیکیاں کردی رہے گی اس دا ثواب قبر دے اندر ماں پیو نو ملدا رہے گا اچھا اے ادھر ہو گیا دوجا آگے گل کرنا توجہ نال گل آخری ہے یہ ہوئی گل جڑی میں شروع کیتی وہی ختم کر کے دعا کرنا توجہ نال دوسرا بندے دا اپنا رجسٹر تا ہو جاندا ہے بند جے کر نیکیاں مگروں پہنچ دیاں نے نا تے گناہ بھی بندے نو مگروں پہنچ دے نے کس طرح او حدیث سے رسول میرے نبی پاک فرمایا تہاڈی اولاد تہاڈے واسطے جنت دا سبب بھی بن سکدی ہے تے جہنم دا سبب بھی بن سکدی ہے یاراں نے کیتی یا رسول اللہ کیویں فرمایا اگر اولاد نو دین تعلیم احکام شرع پاک دے حرام حلال چنگا راہ دس کے ٹر گئے جے تے چلاندیاں ساہ مک گئے نے تے فرمایا قبر وچ پہنچ گئے جے مگروں او چنگا کام کردے رہن گے جنہ چر نیکی کردے رہن گے دین تے چلدے رہن گے دعا بھاویں منگن یا نہ منگن دا ثواب پہنچدا رہے گا حقائق دے اندر ایک حقائق ہے کہ ایک اللہ دا فقیر قبرستان ہی گزریا تے قبر دے نال ٹیک لا کے توجہ ٹیک لا کے بیٹھ گیا تھکیا اٹھیا سی اکھاں بند ہو گئیاں درخت دے نال ٹیک لا کے بیٹھا ہے تے جناب اکھاں بند ہو گئیاں ٹھنڈی چھاں سی ویکھ رہا ہے اس قبرستان خواب آ رہا ہے قبرستان وچ مردے باہر توجہ نال باہر نکلے نے تے جناب آسمان دی طرف انج نور اتر رہا ہے نور دی شکل دے اندر انہاں دی خوراک اتر رہی ہے تے او بندہ ویکھ رہا ہے کہ ہر بندہ بھج کے اونوں حاصل کر رہا ہے ایک اللہ دا فقیر بزرگ بندہ ہے دور ہٹ کے بیٹھا ہے قریب نہیں جا رہا وہی بندہ جڑا خواب ویکھ رہا سی نا وہ قریب گیا تے آندا ہے بابا جی تسی کیوں نہیں لیندے جے ہر بندہ بھج کے تے حاصل کر رہا ہے تسی کیوں نہیں جے لیندے انہاں آکھیا کہ اللہ دے فقیرا اے اللہ تعالی دی طرفوں جڑی خوراک اترنی ہے نا روحاں دی اے جا کے لے رہے نے تے حاصل کر رہے نے اے او لوگ نے جنہاں نو مشترکہ طور تے پچھوں سالے ثواب پہنچایا جاندا ہے میں او
ہاں میں حافظ قرآن بعمل اپنا پتر دنیا تے چھڈیا سا اونے بنایا ہوٹل ہوٹل تے بیٹھ کے صبح آندا ہے ہوٹل کھولدا ہے تے الحمد تو شروع کردا ہے شام ہوندی ہے تے والناس تک قرآن ختم کردا ہے اپنے ہوٹل وچوں چکدا ہے لنگر میرا ختم پڑھ کے مینوں بخش دیندا مینوں بھجن دی لوڑ نہیں رہندی مینوں اتنا ثواب کافی ہے وہ حصہ مینوں مل جاندا ہے توجہ نال حصہ مل جاندا ہے تا کر کے مینوں بھجن دی لوڑ نہیں ہوندی توجہ ہن جس وقت او ہوئی اللہ دا فقیر اٹھیا جاگیا سفر کیتا پھر کئی دنوں بعد واپس آئے آ کے تے اس درخت دے تھلے معمول دے مطابق ٹون لائی تے پے گئے نیندر آ گئی اکھاں بند ہوئیاں ویکھیا کہ اسی طرح قبراں دے وچوں مردے نکلے نے ہر بندہ دوڑ رہا ہے او بابا جڑا بیٹھا سی پہلے نہیں سی دوڑ رہا او وی بھجیا پھردا ہے میں پوچھیا بابا جی تسی کیوں بھج رہے ہو تے ہن تساں کیوں حاصل کر رہے ہو تہاڈا تا پتر حافظ قرآن ہے بعمل حافظ قرآن ہے انہیں بنایا ہوٹل تے او تو تہاڈے واسطے پڑھ کے پورا قرآن روزانہ بھیجدا ہے تساں اج کیوں اس طرح کر رہے ہو انہاں کہا پتر کچھ دن ہوئے نے کہ میرا پتر فوت ہو گیا ہے او جڑا نامہ اعمال وچ ثواب ہوندا سی او بند ہو گیا تا کر کے مینوں نال دیاں نال جا کے حاصل کرنا پیندا پتہ لگتا ہے کہ ثواب پہنچدا ضرور ہے توجہ نال ثواب پہنچدا ضرور ہے جن ایک اولاد بندہ مگرو چھڑ جائے گا اس دے برعکس اس دے الٹ لے جے اگر اولاد نو دنیا دار بنا کے ٹر گیا ایمانداری نال دسو گل بالکل مصفانہ طور تے بالکل نہ انصاف دی گل کرنی ہے تو شاید اس گل نو منو گے اور کوئی بھی ایویں دی عقل نہیں میرے خیال وچ کوئی ایویں دا بندہ بے عقل تے میرے خیال وچ تساں میرے نالوں زیادہ سمجھدار بیٹھے ہو ایمانداری نال دسو یار جے اگر اولاد نیک بندہ چھڑ جاوے اونوں دین دا راہ دس دے قرآن پاک دا قانون تعلیم تہذیب سکھا جاوے ایمانداری نال دسو بندہ مر جاوے تے پیچھے ثواب پہنچدا رہندا جے اگر اپنی اولاد نو کافر دے بوئے تے چھڑ جاوے تے پھر لباس میرے نبی پاک دی سنت ہے کھلا کرتا پاونا کہ نہیں سر نو کجنا سرکار دی سنت ہے کہ نہیں ایمانداری نال دسیا جے داڑھی شریف سنت ہے حضور پاک دی کہ نہیں اس راہ تے اپنی اولاد نو چھڈ گیا جے مر گیا تے پچھوں اولاد بھاویں پٹھے وڈن والی ہے بھاویں ریڑھی لاون والی ہے اللہ دی قسم بکریاں چراون والی ہے اے جنہ چر میرے نبی پاک دی سنت نو ادا کردی رہی سی ثواب پیو نو قبر دے اندر بھی پہنچدا رہنا ہے تے میں پوچھنا اپنے پتر نو کافر والا لباس پا کے بغیر کسے اپنی پارٹی تنظیم اے کئی بیلی سوچتے رہنا بد عقل جے بندے آدھے نے ویکھ یار انہیں پھر بھی آدھی گل کر کے کھڑا میری نہیں میری گل کوئی نہیں آخر چشتی تو پھر اس تو بغیر تھلے لیندے نہیں جنہ چر گل نہ کر روٹی ہضم نہیں ہوندی یہ گل پکی ہے آسان ہے یار اونا چر بلکہ سانو محفل ہضم نہیں ہوندی جنہ چر غیرت ایمان دی گل نہ کر لئیے یہ گل ہے ضرور تہاڈی گل ہے لیکن میں انصاف تہاڈے تے رکھیا ہے اگر گل میری غلط ہوئے میں سارا میرے نکا جا بھرا بھی اٹھ خوشی میں اونی گل منن واسطے تیار ہاں اگر گل سچی ہوئے تو یار ہڈ دھرم نہیں ہونا چاہیے میرے مصطفیٰ دا دین سارے واسطے سانجھا ادھر سن اگر اولاد آنکھ فرید یا فرید سبحان اللہ ایمانداری نال دس ویکھ اس فقیر دا نام آندا کنا دل ٹھر جاندا ہے تے بابا فرید نے اپنی اولاد نو کیڑا راہ دتا ہے ہائے ہائے ادھر سن ٹائی پاون دا ول دس گیا پتر انج پاوی دی پینٹ پاون دا لباس پاون دا ول دس گیا کہ پتر انج کر کے پٹا کتے والا چڑھاوی دا ہے ایمانداری نال دس کافر اے بی سی ڈی سی سی بی سی سارا کچھ سکھا کے مر گیا میں تیرے کول پوچھنا اے سویرے سویرے تیار ہوے گا بودا واوے گا یا جی کدھرے لا کے مر گیا پہلی گل تے ابھی ہن او پیچھے جڑیاں کرسیاں سن مک گئیاں نے کرسیاں انہاں نو 14 15 16 18 20 21 22 23 24 25 26 27 28 40 بھی پڑھا لویں تے پھر بھی ریڑھی لاونی سی پھر بھی کافر دا جنہ مرضی ٹٹو بنا لینے پھر بھی ریڑھی لاونی او مک گئیاں نے مینوں کہن لگا مولوی صاحب سارے مولوی بن گئے تیریاں مسیتاں کتھوں لیاس ہے میں آکھیا بے وقوف عقل دے انیا جے سارے اس بے ایمان دے ٹٹو بن گئے تے کرسیاں تیری مالیا وے دینیاں سارے کرسیاں تے بیٹھ گئے تے زمین تیرے پیو واونی ہے توجہ نال بول تے صحیح سبحان اللہ اینیاں کرسیاں کتھوں آون گیا جے سارے مولوی بن گئے تے مسیتاں نہیں لبنیاں تے پتر آپا سارے پڑھ گئے تے بن گئے بندیاں تو رنا تے دس پھر کرسیاں کون لیا سی
سارے کرسیاں تے بیٹھ کے تے واوے گا تیرا پیو. واہ اللہ دا بندہ عقل ویس قوم دی کیویں وجی پئی. ایمانداری نال دس یار اے سارا کچھ سکھا گیا یا انج کر. اس نو کاپی پلسن پھڑا کے روڈ تے ٹھل گیا. کتے ٹھل گیا؟ روڈ تے ٹھل گیا. جڑے کھڑے ہوندے نا اللہ دے نام تے جتی جاؤ کھڑے ہوندے نے کوئی نہیں تانوں کدے نہیں ٹکرے. انج کر کے اپنی اولاد نو ول دس گیا. میں پوچھنا اے پچھو کافر دا کلم پھیردا رہے گا او دے در دی نوکری کردا رہے گا روڈ تے کھلو کے منگدا رہے گا. میں تینوں پوچھنا پیو نو ثواب اپڑ سی رشوت کھاندا رہے سی کافر دے قانون تے مہراں لاندا رہے سی پیو نو ثواب پہنچ سی یا گناہ پہنچ سی؟ لتر پیسہ نہیں جنت وچ باغ ٹکر سن. اچھا وکالت دی کرسی تے پا گیا تے پھر جج تے مورا لاون والا بھا گیا تے پھر یہودی دا نظام سود بینک تے بھا گیا تے موڑ. اچھا اے ہارے سارے محکمے لتراں والے نے. محکمہ کیڑا ہے جیڑا جنت وچ باغ دیندا ہے؟ پیو گناہگار بھی ہوے در رسول دا خادم غازی علم دین شہید ورگا بن جاوے. اللہ دی قسم ہے پاویں مستری والا کام بھی پیا کردا ہوے نا غازی علم دین شہید ورگا ہوے غیرت والا پتر نو بھی پیو نو بھی رحمت اللہ علیہ تعالی پہ آکھنے تے آپ دی اماں نو بھی رحمت اللہ علیہ. محنت تا ایک پتر نے کیتی ہے نا تے جدو آپ دے ماں پیو دا نام آندا نا تو سارے آندے نے آکھو رحمت اللہ علیہ کیونکہ پتر چنگا جو نکلیا ہے. تے بے نظیر دی ماں نو بھی کدے رحمت اللہ آکھیا دے جڑے جڑے آندے نے ہاتھ کھڑا چکر کئی بیٹھے آکھ چھڈیا کرو شہید ملت ہے. مینو ایک آخر کہ شہید میں آخر میں یا اللہ دعا کرنا تو نہیں ایویں شہید ہوے جویں ہوگی تہاڈی باجی آخر ایویں شہید ہو جاویں. آخر مولوی صاحب کو گل کرن والی ایویں اللہ معاف کرے. میں آخر جے شہید ہوئیے تے شہید واسطے دعا کرنی چاہیے کہ نہیں ایمانداری. میں آخر تیرے سارے گھر دے تیری اماں تیری بہن سارے ایویں شہید ہون جویں تہاڈی یہ وڈی شہید ہوئی ہے. آخر نہ یار ایویں دعا نہ کر. آخر یہ تے میں آخر جے شہید ہے تے شہید واسطے فاروق اعظم جدوں بھی دعا کردے سن رب العالمین زندگی دے تے غیرت والی موت آوے تے نبی دے دین تے مانے شہادت والی موت آوے یا فاروق اعظم میرے مصطفیٰ دے در دا گدا اے ہر نماز تو بعد دعا کرے کہ رب العالمین شہادت دی موت دے. تے میں آکھا جویں تیری فوج پہ مردی ہے جویں تیرے حاکم پہ مردے نے جے اے شہادت ہے تے تو بھی نماز تو بعد دعا کریا کر. آکھے مولوی صاحب نہیں. میں آکھا تے پھر تینوں مننا پینا ہے حرام دی موت ہے اور شہادت دی موت دا غازی علم دین شہید مریا ہے گستاخ رسول دا گاٹا لایا ہے. بلکہ جڑا انہاں نو مارے گا او شہید شہادت دی موت مرے گا. ایویں گل کہ گل غلط ہے. اس واسطے ہن میں گل موک تقریر موگی. ایمانداری نال دسو سانو کام اے کرنے چاہیے نے جے دے نال مگروں ثواب پہنچے یا لتراں دی گلی والے کام کرنے چاہیے نے ہیں انج دے کام کریے جے دے نال مگروں ثواب دیاں لڑیاں پہنچدیاں رہن یا انج دے کام کریے جے دے نال مگروں لتراں دی تا کر کے ویکھ بابا فرید سرکار دا نعرہ آوے دل ٹھر جاندا ہے. اکو شعر حضرت سلطان باہو سرکار دا سنانا تے پھر گل منانا. توجہ نال بول سبحان اللہ. اونچی آواز نال بولو سبحان اللہ. آپ سرکار گل کردیاں فرماندے نے آخے جو دم غافل و یا رسول کافر سانو مرشد سبق پڑھایا سنیا سخن